سوہنا صدیق نائب نبی دا سوہنا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منیں دے او خبیث لوگن او ذلیل لوگن نائب نبی دا سوہنا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منیں دے او خبیث لوگن او زندیق لوگن مالی اساسے علی دے حوالے مالی اساسے علی دے حوالے پر سوہنا محمد ابو بکر نالے پر سوہنا محمد ابو بکر نالے مالی اساسے علی دے حوالے پر سوہنا محمد ابو بکر نالے جڑ نہیں منیں دے او خبیث لوگن او زندیق لوگن او خبیث لوگن او ذلیل لوگن نائب نبی دا سوہنا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑ نہیں منیں دے او خبیث لوگن او زندیق لوگن جڑ نہیں منیں دے او خبیث لوگن او ذلیل لوگن ابو بکر سوہنے دا رتبہ کمالے ابو بکر سوہنے دا رتبہ کمالے ابو بکر سوہنے دا رتبہ کمالے سکھا اج بھی سوہنا سکھا اج بھی سوہنا سوہنے دلالے جڑ نہیں منیں دے او زندیق لوگن او ذلیل لوگن نائب نبی دا سوہنا صدیق نائب نبی دا سوہنا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑ نہیں منیں دے او خبیث لوگن او ذلیل لوگن